جی السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے، چڑھدے پنجاب والے وی تے لہندے پنجاب والے وی۔ ویر جی، اج فیر اسیں بابے بوٹے بکریاں والے کول آئے آں۔ بابا بوٹا ذرا کم چ مصروف اے تے ایہہ ویکھو پٹھے وچارے نے وڈھے نیں، فل گرمی اے تے 3 the time اے، 2 وجے دا پیلی چ آیا۔ اسیں ایہدے مگر ای آ گئے آں۔ تے آہ گرمی دے وچ ساون بھادروں دے دن نیں، فل دن لگا، پیلی چ بڑی بھڑاس اے۔ تے بابے ہوریں کم کردے پئے نیں۔ ویکھو اپنے کھوتے تے ہن پٹھے لدن ڈئے نیں آپے ای۔ ایہناں نے بکریاں وی چارنیاں نیں تے بابا جی پٹھے وی ایہناں نے آپے ای لدنے نیں۔ تے بڑا ای کھیچل کرن ڈئے نیں۔ ویکھو پسینیو پسینی، کپڑے سارے بھجے نیں پسینے دے نال، کوئی حال نئیں ایہناں دا۔ میں کہیا بندیا اللہ دیا، تینوں میں صبح صبح توں پٹھے وڈھ، ڈنگراں نوں ٹائم نال لے کے جا، تینوں وی پتہ لگے کی کرنا اے۔ آہندا مستری لائے نیں کار تے جیہڑا ٹائم نئیں لگا تے دوپہر نوں لدن ڈیا، سارے پسینے نال بھریا ہویا۔ آہو، گرمی ہو گئی نا۔ آہو، گرمی بڑی اے، پیلی چ بھڑاس بڑی، توں بارش پئی اے تے حال ای کوئی نئیں پیلی دے وچ۔ تیرا حوصلہ جیہڑا توں اینے پٹھے وڈھ لئے نیں تے ڈھیٹھ ہو کے پیلی چ بہہ رہیا ساں، توں جاندا ای نئیں ساں پیا، آہندا ساں پورے وڈھ کے کھڑنے نیں۔ مینوں پتہ میرے نئیں نا گئے۔ ہاں۔ میرے ڈنگر بھکھے رہنے۔ ہاں جی، بالکل ڈنگر بھکھے رہنے سی۔ ڈنگر بھکھے نئیں برداشت ہوندے۔ نئیں جی، ڈنگر کون برداشت کردا؟ فیر رکھیاں نیں بابا جی، اوہناں نوں کیہڑا کسے نے وچاریاں، اوہناں نے مونہوں تے بولنا نئیں۔ آہو۔ تے ہن چلے جان گے نا۔ جے بتی آؤندی ہوئی۔ تہانوں رسا پھڑاواں؟ بتی آؤندی ہوئی نا۔ صحیح اے۔ بالاں کول کے بال۔ ایہہ لو جی بھا جی، رسی پھڑو۔ کھویا اے۔ تے جے گئے نا تے اوہناں وچاریاں نے کتھوں پانا؟ اوہناں نے کتھوں پانے نیں؟ وچ توڑی پاندے جے ایہناں دے؟ توڑی پاؤنا نا۔ تے ہن توڑی میں بند کیتی۔ اج کل جوار ای تہاڈی پک گئی چری۔ توڑی نا۔ لو۔ ہن مہنگی پئی۔ ایہدی لت توں رسی کڈھو۔ ہٹ۔ ہن چری سستی اے۔ او کھلو جا۔ جان دے گاں۔ لت توں رسی نئیں جے کڈھنی۔ ہن چری سستی آ۔ توڑی مہنگی اے۔ چلو ٹھیک اے، جیویں تہانوں بہتر لگدا اے، انج ای کریا کرو۔ ایہہ لئی آ 15,000 دی، 3 کنال۔ کنے دا کلہ پے گئی کنال؟ پنج۔ 5000 دی کنال۔ 1000 روپے کلو ڈنگر آ جان۔ تے بس۔ وارے چ نیں۔ 15,000 دی کنال تے 5000 دی کنال تے 15,000 دیاں تن کنالاں۔ بابے بوٹے نے اپنا کھوتا لد لیا، ریڑھا لد لیا پٹھیاں دا، تے ہن چلا ایہناں نوں لے کے پنڈ، تے اسیں ایہدے نال ای جڑے رہنا۔ توڑی آ 1000 روپے من، 900 روپے من۔ اوہ چ 500 روپے خرچہ کرنا پیندا۔ اودھروں دی کڈھنا جے، اودھروں دی۔ آہو۔ اوہ ڈنگر فیر نئیں رجدے۔ صحیح اے۔ ایہدے وچ 1000 نال رج جاندے۔ ایہہ رولا۔ چلو جی، کڈھو بسم اللہ کڈھ کے ایہنوں۔ بسم اللہ پڑھو تے ایدھر نوں کڈھو۔ ایہدی بس کوترن دی، وڈھن دی کھیچل اے نا۔ تے توں کوئی بندہ لا لیا کر، اللہ دیا بندیا۔ بندہ نئیں لیندا۔ آندا؟ اج نئیں آیا۔ ایہہ تے بندے ادھے گھنٹے دا کم اے، اینے پٹھیاں دا۔ ایہہ تاں ادھے گھنٹے نئیں لگدا۔ اوہ جناب۔ کھلو جا بھائی کھوتیا۔ کھلو جا، او کھلو جا، گداں ای ہوندا کاہلا، کھلو جا۔ اودھروں دی ول کے آئے گا پرلے پاسیوں۔ پھس گیا نا ہن؟ پھس تے نئیں گیا؟ میں دھکا لا دیاں۔ ریڑھی پھس گئی اے۔ چل بئی، تیرا کھوتا ہے دلیر اے۔ ایدھروں دی باہر نکلے گا۔ چھری پھیرا تینوں نا۔ ہٹ تینوں، تیری مر گیا۔